سید تاجدار سرور کونین محمد و احمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر درود دا خیرات پیش کرنے تو بعد مالک عز و سماوات دی بارگاہ دے اندر التجا ہے کہ رب العالمین میرا اور تہاڈا سب دا کیا کہ بیٹھنا ذکر و اذکار کرنا رب العالمین اپنے دربار وچ قبول و منظور فرما لے. عزیزان گرامی قدر، چونکہ حضرت علامہ مولانا ضیاء المصطفیٰ شریفی صاحب دا حکم سی قبلہ دا میں جناب دی بارگاہ دے وچ حاضر ہاں، چونکہ میں انہوں نے ایک بات اس جگہ دے عزت پیش کرنا، چونکہ وہ عالم دین بھی نے، مفتی بھی نے. انہوں نے حکم سی چونکہ پیر دے پتر نو پیر دا کورس نہیں کرنا پڑتا. گلاں بڑیاں ٹھوس پنجابی چون گیا. پیر دے پتر نو کو کورس نہیں کرنا پیندا، پیر دا پتر پیر ہی ہوندا ہے. تے چودھری دے پتر نو کو ڈگریاں نہیں لینیاں پیندیاں، چودھری دا پتر چودھری ہوندا ہے. تے بھی ذہن چ رکھیا دے کسے فقیر دا پتر بھی فقیر ہی ہوندا ہے. اگر جی بڑی توجہ، جناب دی بستی کو بستی کہ جدا پوری دنیا کے اندر نام روشن ہے، اور ایتھوں دے پڑھے لکھے لوگ پوری دنیا کے اندر علامہ بشیر صاحب دے پڑھے ہوئے، انہوں نے شاگرد پوری دنیا کے اندر. میرا پہلا حاضری چکے قبلہ نے حکم کیتا جس کے اندر کلو بال کو چل کے میرے صاحب صوفی اصغر صاحب انہوں نے نال رفیق سفر آئے. اللہ تعالیٰ سب دا ہونا، تہاڈا ہونا، میرا ہونا، سب دا ہونا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے. کیونکہ اسی انہوں کو جمعہ پڑھا رہے سن تے اج پھر انہوں نے پتہ چلیا تے مینوں کہنے لگے کتنے جمعہ پڑھانا دے. میں کہ میں اج کوٹی لوہارا حضور دا حکم آیا تے میں اوتھے پیش ہوں. انہوں نے کہا اسی اوتھے حاضر ہونا. بلکہ انہوں نے ایک موضوع کیا سی، اگر وچ بن گیا تے ضرور انشاءاللہ. عزیزان گرامی قدر، چونکہ وقت قلیل ہے، چند منٹوں بعد چونکہ تہاڈا جمعہ بڑا لیٹ ہے تے انشاءاللہ جو